میں ہن ویندا پیاں کم تے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دروازہ بند رکھیں، وستی والے لوسی۔ اچھا۔ دروازہ کنڈی لا تے رکھیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں جا۔ بس ٹھیک ہے، گھر دا خیال رکھیں، کم شم سارے کر رکھیں۔ ایڈی سوہنی رن تے ساڈی وستی دے وچ۔ واہ واہ، کمال اے۔ ایہہ رن تے میری ہووے نا۔ کی کراں میں؟ ٹرائی مرینے ہیں۔ نہ تاں عاشقاں نوں کھلے ہی پوندے، بیا کے کرے پھر۔ ایہہ لوسی تاں ویندا پیا کم تے، ہووے نا تے بھا نہ پے لو۔ ڈٹھی ویسی۔ باہر تے گیا کم تے، ٹرائی تے مرینے۔ کون ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تہاڈا گھر والا بیٹھا ہے؟ نہیں، او نہیں بیٹھے جی، بولو۔ کدے گیا ہے؟ او گھر نہیں، ذرا باہر گئے دے نیں۔ دراصل تہاڈے گھر والے توں لونے میں پیسے۔ اچھا۔ مینوں ڈو ڈینہاں دا اوہنے ناں لیا ای، ویکھو کتنے ڈینہہ ہو گئے نیں، پیسے دیون دا ناں ہی نہیں لیندا۔ اچھا۔ ہن میں بڑا پریشان ہاں۔ چلو پھر او آئے گا تے میں اوہنوں کہاں گی۔ چلو پھر تسی آؤ، بیٹھو ذرا، کوئی چاہ پانی۔ چاہ؟ موڈ تاں کوئی نہیں میرا، ہن تساں مینوں کریندے پئے وے مجبور۔ چلو ول کوئی چاہ پانی پینے ہیں۔ چلو۔ اچھا۔ ہاں۔ چلو پھر آؤ۔ میرے تے دل دی خواہش ہی آ۔ چلو۔ جی؟ آؤ، آؤ، آؤ۔ کنڈا دیوں چا، کوئی آ نہ جاوے۔ چلو، چلو۔ اتھاں ہی نہ بہہ، مینوں پارا کر۔ نہیں، نہیں، اوتھے بہنے آں۔ نہیں، میں اتھاں ہی بہنا۔ اتھے؟ ہاں، میں تاں پانی نوں پراں بہہ لو۔ 2 منٹ بہہ رہو۔ بہہ جاؤ۔ اچھا۔ کوئی گل نہیں، علاقے والے ہمسائے ماں جائے ہو۔ تینوں کوئی بد دعا ہے؟ کیوں؟ کی ہویا؟ اتنی توں خوبصورت رن تے کیہڑے چبل دے راہ آ گئی ہے؟ نہیں، او میرا میاں، ایویں نہ کہو، ٹھیک ہے نا؟ تیرا میاں، میں کوئی تیرے میاں نوں فائر مار دتا ہے؟ اتنی توں خوبصورت ہے نا۔ نہیں، نہیں، میرے توں بھجو نا۔ ٹینشن پتہ کہ میں تینوں سمجھاندا پیا۔ توں اتنی خوبصورت ہے، گلاب دے پھلاں توں توں زیادہ سوہنی ہے۔ میرا گھر ہی تھائی نال ہے۔ کوئی میرے لائق کم ہووے، میرے نمبر لے لو، میرا واٹس ایپ ہی فیس بن ہویا، ہر چیز، کوئی ٹینشن نہ کرو، میں ہر چیز۔ اچھا۔ ویسے تساں ہمسائے ہو ساڈے، ہمسائے ماں جائے والے۔ بہت سوہنی ہے، ہیں؟ گلاب دا پھل ہے، گلاب دا پھل۔ جدوں توں کھلدی ہے نا، مینوں بہت سوہنی لگدی ہے۔ تے میں ول وینا، کل میں ول آ ویساں، کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہے، تسی جاؤ، اللہ۔ ہن توں دلوں آہدے پئے میں ونجاں؟ ہاں جی، تسی خود تاں آکھو وی جا رہے ہو۔ سچی سائی دا؟ ہاں جی، تے۔ چلو ٹھیک ہے۔ اوئے۔ سنا۔ ہاں جی، ٹھیک ہے۔ گھر دا کم شم سارا تھیا پئے؟ ہور تے میں نے نہیں کرنا، کنے کرنا؟ سنا، کوئی نویں تازی؟ ہاں سچی، او نا تہاڈا دوست آیا سی کوئی، قرضے والا آیا سی، قرضہ منگنے واسطے۔ میڈا؟ قرضے والا؟ میڈا، ہور تے تہاڈا۔ او مر پوویں، میں تاں کہیں دا قرضہ کائنی دیونا، کیہڑا ول قرضے والا آ گئے؟ مینوں کیا پتہ کون سی، او کہندا میرا قرضہ دینا میں۔ جیویں توں بن جن تے رہنی ہے نا، اے تاں بوہے کنوں آئے، لوک کندھ ٹپدے آ ویسن۔ او گھر وچ بیٹھی کر، گھر وچ بیٹھی۔ تے گھر وچ تاں ہونی آں، تے باہر قرضے والا آیا سی، او تہانوں دس رہی آں میں۔ او میں کہیں دا قرضہ دیونا ہی کائنی اج تک، میں کہیں نوں چاتا ہی کائنی۔ تے او تاں کہہ سی میرا قرضہ دینا میں نے۔ توں انج پانی بھر آ میرے کیتے، دماغ چھاڑ نہ کر، میں کہیں دے پیسے کائنی دیونے۔ پانی بھر آ۔ پانی میں بھر کے آؤ نا۔ جلدی آ۔ اے لو پانی۔ پیو۔ اے دسا۔ ہاں۔ کل اج آئے؟ نہیں، او کہہ تاں رہے سی میں نے اج آنا وے نا۔ اچھا۔ ہاں۔ اج او آسی؟ ہاں جی، او آئے گا۔ توں میں تمہیں لواں۔ اے کوئی لوسی ہوسی ضرور، پیسے تاں میں کہیں دے دیونے ہی کائنی۔ مینوں لگدا کل والا ٹائم تھی کہ لوسی گئی ہوسی کم تے۔ چمکیلا، چل توں اپنے کم تے۔ باجی نوں ملنا آئی، باجی نوں، باجی نوں۔ کھڑ، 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 لوسیا۔ نو، نو، نو۔ کھڑ لوسیا، آ تے ککڑ دا دیواں، قرضہ نہ گھندا، کھڑ تاں سہی۔